محمد افضل جلجو آرائیہ نے کہا تھا کہ اے دنیا کسے دی نہیں بڑھ دی تو ایویں جان پسائی ہوئی ہے کئی عاشق اس دے ٹر گئے نے تو یاری جس نال لائی ہوئی یہ دنیا لگتی تے چنگی ہے یہ دنیا لگتی تے چنگی ہے پر آخر دیندی تنگی ہے یہ دنیا لگتی تے چنگی ہے پر آخر دیندی تنگی ہے تو دنیا چھوڑتے نہیں سکتا تو اپنی آپ بنائی ہو جس من وچ دنیا وستی ہے جس من وچ دنیا وستی ہے پہلے ایمان اے اس دا کھستی کہ جس من وچ دنیا وستی ہے پہلے ایمان اے اس دا کھستی ہے اے روپ سہانا دنیا دا پر اصل شکل چھپائی ہوئی اے روپ سہانا دنیا دا پر اصل شکل چھپائی ہوئی ہے ایتھے پیر پیغمبر وس گئے نے دنیا دی اصلی حالت دس گئے نے انہاں دنیا وچ رہ کے ہر پاسیوں خوب آزمائی ہوئی انہاں دنیا وچ رہ کے ہر پاسیوں خوب آزمائی ہوئی تو چھوڑ اس دنیا فانی نو کر ختم تو اس کہانی نو کوئی کر لے توشہ آخر دا ان ساتھ نیڑے آئی ہوئی اپنے رب نو راضی کر لے تو سر سجدے وچ دھر لے پیغام خوبصورت ہے پیغام اچھا ہے کہ اپنے رب نو راضی کر لے تو سر سجدے وچ دھر لے تو نبی پاک تیرا یا راہبر تیرا جس حق دی راہ دکھائی ہوئی ہے یہ دنیا کسے دی نہیں بن دی تو ایویں جان پسائی ہوئی